سارے احباب ایک مرتبہ بآواز بلند دروشی پڑھ۔ میرے محترم بزرگوں، دوستوں، عزیزوں، اج دی ایک خوبصورت محفل ختم نبوت دے بابرکت عنوان نال معنون ہے۔ میرے بڑے ہی محترم حضرت مولانا اصغر قاسمی صاحب، حافظ رضوان صاحب، انہاں دی دعوت، انہاں دے ساتھیاں نے تساں رل مل کے محفل سجائی ہے۔ اللہ پاک تساں سب نو ایدا عظیم اجر اور ثواب عطا کرے۔ میرے ذمہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے متعلق گفتگو لگائی ہے۔ انشاءاللہ اللہ دی توفیق نال ان دونوں ہی موضوعات تھوڑی جی گزارش تساں احباب دے سامنے کرانگا۔ بابرکت محفل ہے، سرکار دی نسبت دی محفل ہے۔ ایدے اندر جدو بھی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام مبارک آئے تو کیا کہنا ہے؟ ذرا زور نال ذرا پتہ لگے۔ میرے اور تواڈے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، الا اخبرکم بابخل الناس، میرے صحابہ میں تانوں سب تو وڈا کنجوس نہ دساں۔ ایک کنجوس چھوٹا ہوندا ہے، ایک وڈا ہوندا ہے۔ قالوا بلا یا رسول اللہ، صحابہ کہنے لگے سونیا ضرور دسو وڈا کنجوس کون ہے؟ آقا نے فرمایا وڈا کنجوس ہوئے جدے سامنے میرا نام لیا جائے تے میرے تے درود نہ پڑے۔ یہ ہون تو اڈی مرضی ہے، کنجوس بننا ہے یا نبی دا عاشق بننا ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اپنے نانا جان دی گل بیان کر دیں کہ میرے نانا جان نے فرمایا جڑا میرے تے درود پڑھنا بھول گیا وہ جنت دا راستہ ہی بھول گیا۔ اس واسطے علامہ ابن قیم نے بڑی خوبصورت بات لکھی ہے، فرماندے نے کہ بندہ ہر ساتھ جڑا باہر کڑدا ہے، جڑا اندر لے رہا ہے، ہر ساتھ حضور دی ذات درود پڑھے مرن تک، پھر بھی حضور دے احسانہ دا بدلہ او چکا نہیں سکتا جن محبوب دے احسان نے۔ اسی سب دا یہ عقیدہ ہے کہ رب نے ساریاں شانہ حضور دی ذات تے مکمل کر چھڑیاں۔ نبوت دی ابتدا بھی حضور دی ذات ہے، نبوت دی انتہا بھی حضور دی ذات ہے۔ کی مطلب؟ سب تو پہلے نبی بھی حضور نے، سب تو آخری نبی بھی حضور نے۔ نبوت ملن دے اعتبار نال سب تو پہلے نبی جس ذات نو رب نے بنایا وہ میرے تواڈے آقا نے، اور بھیجیا سب تو آخر دے اندر۔ اس اعتبار نال آپ آخری نبی نے، آپ تو پہلے کوئی نبی نہیں، اور آپ دی ذات تو بعد کوئی نواں نبی، بولی بونوں کو سونی نہ لوے کتے، کوئی نواں نبی جدا عقیدہ ہے، نظریہ ہے، کوئی نواں نبی نہیں آنا۔ ہر چیز جو کمال والی سی، جو شان والی سی،
حضور تے مکمل ہے، علم ویکھو تے حضور تے مکمل ہے، عمل ویکھو تے حضور تے مکمل ہے، صبر ویکھو تے حضور تے مکمل ہے، تحمل ویکھو حضور تے مکمل ہے، تربیت ویکھو تے حضور تے مکمل ہے، سیرت ویکھو تے حضور تے مکمل ہے، صورت ویکھو تے حضور تے مکمل ہے، صداقت ویکھو تے حضور تے مکمل ہے، شرافت ویکھو تے حضور تے مکمل ہے، دیانت ویکھو تے حضور تے مکمل ہے، امانت ویکھو تے حضور تے مکمل ہے، رحمت ویکھو تے حضور تے مکمل ہے، محبت ویکھو تے حضور تے مکمل ہے، امامت ویکھو تے حضور تے مکمل ہے، نبوت ویکھو تے حضور تے مکمل ہے، رسالت ویکھو تے حضور تے مکمل ہے صلی اللہ۔ آج کفر یہ کہندا ہے کہ اسلام تلوار نال پھیلے، اسی آکھدے ہیں کہ اسلام تلوار نال تے پھیلیا کادے نال ہے؟ اسی کہندے ہیں کہ اگر اسلام تلوار نال پھیلے ہے تو سب تو پہلے بندے نے جیڑا نبی دی ذات تے کلمہ پڑھیا ہے انہوں کیڑی تلوار نے مجبور کیتا سی؟ سب تو پہلے حضور دیا کلمہ کنے پڑھیا سی؟ مرداں وچوں کنے پڑھیا سی؟ کنے؟ یا ٹلے ٹلے بول دے زور نہ کوئی 1:30 تو نہیں بج گیا کتے؟ حالی تے جلسہ شروع ہون دے ہے، تسی تے اینج تھکے ہو، پھانڈی پھونڈی بھی مک گئی ہون تے میرے خیال سے، یا تو تسی پھانڈی تے وقت لایا ہوئے پھر تے میں آکھا کہ وہ تھکے نے۔ سب تو پہلے کلمہ مرداں وچوں حضرت ہن ابو بکر کون نے؟ مکے دے سرداراں وچوں اپنے قبیلے دے سردار۔ ابو بکر کون نے؟ مکے دے تاجراں وچوں، آپ دے کپڑے دا کاروبار، شام دے ملک دے دوجے ملکاں دے اندر کپڑا جان والا، پھر آپ کسی دے غلام بھی نہیں، سردار تے آزاد نے۔ اس آزاد نو، اس تاجر نو کسی تلوار نے کلمہ پڑھن تے مجبور، اور تلوار آلہ تے آپ ہی تلوار لے کے گیا سی۔ کتھے چلے ہیں؟ آج اسلام دا کم مکان چلا۔ حضرت عمر ہاتھ چ تلوار تے کھلوتا اس ذات دے سامنے میں جنہ دے ہاتھ وچ نہ کوئی تیر ہے، نہ کوئی خنجر ہے، نہ کوئی چاقو ہے، نہ کوئی تلوار ہے۔ کھڑے نے حضور دے سامنے تے آقا نے انج پھڑیا، عمر کدھر؟ تلوار ہاتھ چ تے ننگی تلوار ہے، تلوار والا ہے۔ آکھیا سونیا تہاڈا بنن واسطے آیا ہوں۔ تلوار عمر کولے، حضور کول نہیں، تے اس عمر نو کیڑی تلوار نے مجبور کیتا ہے؟ عثمان مدینے دے تاجر نے، مکے دے تاجر نے کیڑی تلوار نے مجبور کیتا؟ سعد ابن معاذ مدینے دے اپنے قبیلے دے سردار نے کیڑی تلوار نے مجبور کیتا؟ خالد بن ولید بڑا سپا سالار انسان ہے، کیڑی تلوار نے انہاں نو مجبور کیتا؟ وہ تلوار والے تے تلوارہ لے کے کھلوتے سن، سینے تے پتھر رکھے ہے، تھلے آگ دے انگیارے پالے ہوئے نے، اتے بلال ستا ہویا ہے، اتے بلال لیٹے ہوئے نے، تلوارہ والے تلوارہ لے کے کھلوتے نے، تلوارہ والے کہہ رہے نے چھڑ دے اسی تنو آزاد کر دوا گے، مگر قربان جائیے عاشق تے کہندے نے جان تے چھڑ سکدا پر کلمہ نہیں چھڑ سکدا۔ یہ تے آخدے سن سونیا جو حکم کرو تے سمندر چ چھال مار دئیے، جو حکم کرو آگ چ چھال مار دئیے، حکم کرو تے بچے چھڑ دئیے، بچے قربان کر دیے، بیویاں قربان کر دیے، تن من بدن وطن امن چمن ہر چیز دی قربانی دے دیے، پر اے او کہہ سکتا ہے جڑا عشق والا ہے تلوار والا۔ یہ صحابہ دے جملے نے، انہاں نو جے تلوار نے مجبور کیتا ہوندا تے کدوں دے چھڈ کے نس جاندے۔ یہ حضور دی محبت سی، یہ حضور دی رحمت سی،
یہ کملی والے دے اخلاق سن تے حضور دا پیار سے صلی اللہ ہو. ویکھو اللہ نے کیسا اپنا محبوب بھیجیا، کتنے اعلیٰ اخلاق والے. تے حضور تے محبتاں تے رحمتاں دا مجموعہ نے. بچے آگے صحابہ فرماندے نے انج لگدا ہے کہ بچے آن تے بچیاں نال حضور اسی طرح ہو جاندے جس طرح بچے نے. انہاں نال ہسنا، مذاق کرنا، گل کرنی. بچے ویکھ لین تے حضور انہاں نو سلام پہلے کر دے. بچیاں نو اہی تے کہ بابے نو نہیں کر دے، لیکن حضور بچیاں نو سلام کر دے. صحابہ فرماندے نے ایسا ویکھیا کہ حضور نبی کریم علیہ السلام حضرت عباس دے بیٹیاں اور بچیاں نو بلاندے اور ایک لین تے کھڑا کر دیندے تے ہاتھ دے اندر کوئی چیز پھڑ لیندے کھان والی. فرماندے آؤ اے نسو جڑا منو پہلے ہاتھ لائے گا نا انہوں میں چیز داں. صحابہ فرماندے اہی ویکھ دے کوئی حضور دے اوپر گر رہا ہے، کوئی چولی جی گر رہا ہے، کوئی ادھر گر رہا ہے، کوئی ادھر گر رہا ہے. یہ حضور دیاں محبتاں نے، یہ حضور دے اخلاق نے. ایویں نہ بچیاں نو ڈانٹ دے ڈھونڈ دے رہا کرو. یہ سارے دی زندگی ہو جی ہوندی ہے. یہ محبت ہے، کیسا اخلاق ہے. آقا علیہ الصلوۃ والسلام دا ایک دوست بنیا سی، پنڈ دا رہن والا، تے سبزیاں لے کے آندے شہر دے اندر تے بیچ دے مدینے چاہ کے تے کچھ سبزیاں حضور دی خدمت پیش کر دیں دے. تے سرکار فرماندے اے میرا پینڈو پر آئے تے میں ایدہ شہری پر آؤں. یہ محبت سی نا. تے ایک دن سرکار ٹری گئے بازار وچ، منڈی وچ. آپ جاندے ہوں دے سن چیک کرن واسطے، اے ساڑھے بھی جاندے نے چیک کرن واسطے، پر وہ چیک لے کے واپس آ جاندے نے. انہیں چیک کی کرنا جاندے نا کئی فوش والے سارے، وہ چیک لے کے واپس آ جاندے. محبوب بھی جاندے منڈی چیک کر دے. سنیا واقعہ حضور نے انج ہاتھ ماریا تے اندروں گلی تے اتوں سکی. وہ ایک ہی ہے جی سنیا بارش پہ گئی سی. ہن بارش تھلوں تے نہیں سی نا پئی، بارش پہنتی تے اتوں بھی گلی ہوندی. آپ نے فرمایا جڑا دھوکھا کرے وہ ساڈا نہیں. فرمایا او دکانہ والے او تاجرو رب دی راج کچھ کر دے رہا کرو، تو ہی گڑبڑ شڑبڑ بڑی کر دے ہو، کچھ صدقہ صدقہ دین دے رہا کرو. فرمایا تین بندیاں والے رب نظر رحمت نال نہیں ویندا، نہ بولدا او دن انہاں نال. ایک بندہ او جڑا احسان جتاندا ہے، کسی نو دتا تے پورے پنڈ نو دسیا، احسان جتانا. فرمایا دوجا او دکاندار تے تاجر جڑا جھوٹیاں قسماں کھا کے اپنا مال ویچدا ہے. اے بی بی اللہ دی قسمیں لہروں انی دی لیاندی ہے، ہوندی نہیں. پاویں 200 دا لیاندا ہوئے، 500 دا سوٹ لیاندا ہوئے، 2500 دا، بی بی اللہ دی قسمیں انے دا ہی آیا ہے. یہ تے بڑے کاٹا تو جڑا کہ پیسے دین دیئے تے کاٹا بڑا پہ جانا من، میرا تے مول پورا نہیں ہون دیا. اتے فوراں قسم چک لے. آقا فرماندے نے رب پھر انہوں بھی رحمت دی نظر نال نہیں ویندا. وہ چیز ویچو تو امانداری نال ویچو، دھوکا نہ کرو، فراڈ نہ کرو. فرمایا تیجا بندہ ہوئے جڑا اپنے گٹیاں تو تھلے کپڑے نو لٹکاوے، پاویں وہ شلوار ہوئے، پاویں وہ ٹروزر ہوئے، پاویں وہ پینٹ ہوئے، پاویں وہ تحمد ہوئے، گٹیاں تو تھلے شلوار نہیں ہونی چاہیے. ان نیانے بڑے سیانے ہو گئے، انہاں لانگ کچھے پانے شروع کر چھڑے. انہاں کیا نہ اتہاں نہ ٹھاں درمیان چ رکھ لندے تو اڈا پلا ہو جائے. لانگ کچھے پانے شروع کر چھڑنے. ترقی ہو گئی جی. یہ جیب پٹھی ترقی ہے ساڑی. ازی انگریزاں نو ویکھ کے ترقی کر دے ہیں اور صحابہ حضور نو ویکھ کے ترقی کر دے سن. ترقی دے حضور نو ویکھ کے وے، انگریزاں نو ویکھ کے نہیں. آقا علیہ السلام ٹرے نے
تے او اپنی موج دے اندر اپنی سبزی ویچن دے سن محبوب دیاں محبتاں تے قربان جائیے آپ نا انج پچھوں دی ہو کے نا انہاں دیاں اکھاں تے انج ہاتھ رکھ چھڑیا تے ہاتھ او دی اکھ تے رکھیا جاندا ہے جدے نال محبت ہوئے تے جدے نال پیار نہ ہوئے نا بے تکلفی نہ ہوئے تے بندہ انج نہیں کردا اے محبت دی نشانی ویکھو انج نہ ہے وہ پینڈو بندہ ہے دیہاتی نے تے حضور دی محبتاں انج کر کے نا آنکھاں تے ہاتھ رکھ چھڑیا او گھبرا گئے کہ کنے رکھ چھڑیا کہن لگے ارسلنی من ہاذا چھڈو چھڈو اے کون ہے جنہیں میریاں اکھیاں تے ہاتھ رکھے ہے پر ایمان والو میرا اندازہ ہے جدو محبوب نے اکھیاں تے ہاتھ رکھیا ہونا ہے تے محبوب دے نرم ہاتھ جدو انہاں محسوس کیتے انہاں ہتھاں دے اندروں نکل والی خوشبو نو جدو محسوس کیتا کیونکہ نبی سچے نبیاں دا پسینہ بھی خوشبو ہوندا ہے خوشبو بھی اس پسینے دا مقابلہ نہیں کر سکدے جو آمنہ بلال دے وجود وچوں پسینہ نکلدا سی خوشبودار معطر تائیوں تے صحابہ فرماندے نے کہ جڑی گلی وچوں کملی والے گزر جاندے گلیاں دیاں خوشبوواں آپ دس دیندیاں کہ سونے نبی کریم ایتھوں گزر کے گئے نے او سونے نال پھلاں دا رشتہ میں کی دساں او منگتے نے سونے تو خوشبو مہکار واسطے کن کہہ کے رب نے دنیا بنائیے کن کہہ کے رب نے دنیا بنائیے کی کیتا یار نے ایک یار واسطے رب دنیا سجائیے واسطے رب دنیا سجائیے سرکار واسطے جدو انہاں محسوس کر لیا اے کوئی اور نہیں اے میرے آقا نے میرا پیار نے میرا ایمان نے میری جان نے انہاں ہولی ہولی پشانو ہون لگ پہ پشا ہوندے اپنی کمر اپنا لک حضور دے سینے دے نال لا چھڑیا اپنیا لک کمر حضور دے سینے نال لا چھڑی ایمان والے کملی والے دیا محبتہ ویکھو حضور نے تکا نہیں دیتا کوئی ماتر کسی چودری دے نال لگ جائے پرا ہو جاؤ ایمن دے قریب ہو جائے پرا کر چھڑ دو مگر قربان جائیے حضور دیا محبتاں پہ ہولی ہولی ٹر دے نبی کریم دے سینے نال لگ گئے اے صحابہ نے جڑے ٹرے حضور نال جڑے بیٹھے حضور نال جنہ کھادا حضور نال جڑے آئے حضور نال جڑے گئے حضور دے نال جنہ خلوت جلوت زندگی دے تمام لمحات نبی کریم دی ذات دے نال گزارے اے صحابہ نے اور دل کالا کیا جانے معیار صحابہ کا وہ دل کالا کیا جانے معیار صحابہ کا قرآن سے ثابت ہے کردار صحابہ کا قرآن سے ثابت ہے کردار صحابہ کا گھر گھر ہے دین پہنچایا دے کر جان کی بازی
گھر گھر ہے دین پہنچایا دے کر جان کی بازی ملا رضی اللہ تمغا رب ان سے یہ رب سے راضی ملا رضی اللہ تمغا رب ان سے یہ رب سے راضی ہے رب کو پسند آیا ایثار صحابہ کا او دل کالا کیا جانے معیار صحابہ کا نبی کریم علیہ السلام دے سینے دے نال اپنے کمر نو لگ نو جوڑ دیتا ہے کتنیاں محبتاں نے ایک صحابہ نے ایمان والے نبی دی ذات اور امت دے درمیان جڑا واسطہ ہے او صحابہ دا ہے دین نبی کو لیا صحابہ نے دیتا امت نو علم نبی کو لیا صحابہ نے دیتا امت نو عمل نبی کو لیا صحابہ نے دیتا امت نو صبر نبی کو لیا صحابہ نے دیتا امت نو سیرت نبی کو لئی صحابہ نے دیتی امت نو اخلاق نبی کو لے صحابہ نے دیتے امت نو دین سکھیا نبی کو سکھایا امت نو قرآن پڑھیا نبی کو پڑھایا امت نو دین دے تمام مسائل نو پہنچان والے صحابہ نے یہ صحابہ دیاں محبتہ یہ کملی والے دیاں محبتہ ایمان والے ہو بندہ مومن جتنا مرضی بھی گناہگار ہوئے مگر حضور دی ذرا بھی بے ادبی برداشت نہیں کر سکتا یہ محبتاں دی بات ہے یہ ایمان دی بات ہے تسی بھی آئے ہو تسی کسی لالچ نو نہیں آئے تسی آئے ہو کہ سونے دی گل ہوئے گی اسی سناں گے کملی والے دے تذکرے ہون گے اسی سناں گے حضور دیاں باتاں ہون گیا اسی سناں گے اور دلاں وچ ٹھکانا میرے مصطفیٰ دا ہر امتی دیوانہ ذرا پڑھ لو تسی بھی میرے مصطفیٰ دا ہر امتی دیوانہ میرے زور نال ذرا میرے مصطفیٰ دا گم ہوئی جڑی سوئی او مل گئی ہے گم ہوئی جڑی سوئی او مل گئی ہے عجب مسکرانا میرے مصطفیٰ دا اما جان حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمان دیا نے میں کڑھائی کرن دیا چراغ بلدا پیا ہے ہوا دا جھونکا آیا ہے چراغ بجھ گیا سوئی ڈگ گئی لب دیا مل دی کوئی نہیں انہی دیر نو کملی والے آئے کمرے دے اندر داخل ہوئے حضور مسکرائے پورا کمرہ روشن ہو گیا گم ہوئی جڑی سوئی او مل گئی ہے عجب مسکرانا میرے مصطفیٰ دا ہر امتی دیوان میرے مصطفیٰ دا حسن حسین امی عائشہ تے زہرا کتنا حسین گرانا میرے مصطفیٰ دا ایمان والو اسی صحابہ نو بھی مان دیا حضور دے اہل بیت نو بھی مان دیا صحابہ نو بھی مان دیا حضور دے خاندان نو بھی مان دیا ایمان والے ہو اسی حضرت ابو بکر نال محبت کر دیا حضرت علی نال بھی محبت کر دیا ایمان والے ہو اسی حضرت
عمر نال محبت کر دیا تے حضرت حسن نال بھی محبت کر دیا اسی حضرت عثمان نال محبت کر دیا تے حضرت حسین نال بھی محبت کر دیا ایمان والے نہیں صرف حضرت حسین نال محبت ہی نہیں حضرت حسین دے بیٹے حضرت امام زین العابدین نال محبت زین العابدین دے بیٹے امام باقر نال محبت امام باقر دے بیٹے امام جعفر نال محبت امام جعفر دے بیٹے موسیٰ قاسم نال محبت موسیٰ قاسم دے بیٹے علی رضا نال محبت علی رضا دے بیٹے محمد تقی نال محبت محمد تقی دے بیٹے علی نقی نال محبت علی نقی دے بیٹے امام حسن عسکری نال محبت اسی عمر نال بھی محبتاں کر دیا اسی علی نال بھی محبت عمر بھی ساڈے علی بھی رضی اللہ تعالی عنہما عمر بھی ساڈے علی بھی ساڈے میرا ایمان ہے عمر حضرت علی نال محبت کر دے تے علی عمر نال اگر کوئی سن کر عمر کا قصیدہ برا منہ بنائے جہنم میں جائے اگر کوئی سن کر عمر کا قصیدہ برا منہ بنائے جہنم میں جائے عمر اور حیدر دونوں برادر عمر اور حیدر دونوں برادر الگ جو بتائے جہنم میں جائے اگر کوئی سن کر عمر کا قصیدہ برا منہ بنائے جہنم میں جائے عمر کی خلافت پہ راضی علی ہے عمر کی عدالت کا قاضی علی ہے عمر کی خلافت پہ راضی علی ہے عمر کی عدالت کا قاضی علی ہے یہ جھوٹی روایتوں کا لے کر سہارا یہ جھوٹی روایتوں کا لے کر سہارا جو نفرت بڑھائے جہنم میں جائے اگر کوئی سن کر عمر کا قصیدہ برا منہ بنائے جہنم میں جائے نعرہ مارو تو پانی کو نعرہ تکبیر شان رسالت شان صحابہ حضرت مولانا علامہ نور الحسن قادری صاحب ایمان والے اسی صحابہ نو بھی مان دیا اہل بیت پیغمبر نو بھی مان دیا کملی والے دیا محبتاں تے ویکھو غلام اپنا کمر حضور دے سینے دے نال لا رکھیے اے میرے محبوب نے کدی حضور دا سر مبارک ابو بکر دی گود دے اندر کدی حضور دا وجود ابو بکر دے کندیاں دے تے کدی حسن و حسین نبی کریم دی گود دے اندر یہ حضور دیا محبتاں نے یہ کملی والے دے اخلاق نے آپ نے ڈانٹیا نہیں آپ ناراض نہیں ہوئے کہ غلام پرا ہو جا او پنڈو دیہاتی پرا ہو جا اے سیرت سانو سبق دیندی ہے کہ تواڈے گھر دے اندر کوئی ملازم ہے اگر غلطی ہو جائے انہوں ڈانٹیا نہ کرو انہوں ماریا نہ کرو انہوں گالا نہ کڈیا کرو حضور دے اخلاق ایک اس حضور دے وجود نال اس نے اپنا وجود لا رکھے حضور نے ڈانٹیا نہیں تسی بھی ڈانٹیا نہ کرو تسی بھی نفرت نہ کریا کرو ایمان والے
یہ تے غلام دی گل ہے، یہ تے کسی نوکر دی گل ہے۔ اسی تے ایسے بے حس ہو گیا، اسی پیو نو بھی پہ جاندے ہاں، ماں نال بھی لڑ پیندے ہاں، اسی بڑے ظالم ہو گیا جڑے ماں پیو دے حق سن اساں کھولے نے۔ ماں پیو دا حق کی سی؟ پیو سناندا سی، پتر سندا سی، پیو کہندا سی، پتر مندا سی، پیو ڈانٹدا سی، پتر سہم جاندا سی۔ مگر ہون معاملہ الٹ ہو گیا ہے، پیو سندا ہے، پتر سنا رہا ہوندا ہے، پیو پتر ڈانٹ رہا ہوندا ہے، پیو سہم گیا ہوندا ہے، پتر کہہ رہا ہوندا ہے۔ جس باپ نے انگلی پھڑ کے انہوں ٹرنا سکھایا، سوسائٹی دے اندر، پنڈ دے اندر، معاشرے دے اندر انہوں مقام دلایا، شناخت دلائی، پڑھایا تے لکھایا ہے۔ آج وہی پتر جس باپ نے انہوں پڑھایا ہے اپنے پیو نو پڑھا رہا ہوندا ہے، جس باپ نے انہوں سنایا ہے اپنے پیو نو سنا رہا ہوندا ہے، جس باپ نے انہوں ڈانٹیا ہے آج پتر باپ نو ڈانٹ رہا ہوندا ہے۔ باپ سہم گیا ہے، باپ ڈر گیا ہے۔ حالانکہ دن بڑے ماں باپ دے ہوندے نے، اولاد نو ویکھدے نے کہ ہر بچے دے اپنا اپنا گھر ہے، کاروبار ہے، ماں بھی خوش ہوندی ہے، باپ بھی خوش ہوندا ہے، ماں بھی راضی ہوندی ہے، باپ بھی راضی ہوندا ہے۔ اتے دن محبتاں دے ہوندے نے، ماں باپ نال لاڈ لان دے، ماں باپ دا خیال رکھن دے، ماں باپ نال محبتاں کرن دے۔ مگر معاملہ الٹ ہو گیا ہے، جنہاں کولو ڈرنا سی انہاں نو ڈرا رہے ہو، جنہاں کولو سننا سی انہاں نو سنا رہے ہو، جنہاں کولو پڑھنا سی انہاں نو پڑھا رہے ہو۔ ایمان والے ہو، جدو ماں پیو اپنی اولاد دیاں گلاں سن دے لے اندر اندر ہی دل وچ بٹھا لیندے نے، پھر جدو دل دی اندر دل دے روگ لگ جاندے نے، پھر بیماریاں دا گھیرا پہ جاندا ہے۔ کدی کوئی بیماری، کدی کوئی بیماری، کدی کوئی دکھ، کدی کوئی دکھ۔ انہاں ہی دکھاں بیماریاں دی اندر ماں پیو جڑے سکھ دے انتظار دی اندر اپنا دن گزار رہے ہوندے نے، او اب قبراں دے اندر اتر جاندے نے۔ اے نوجوانوں، ماں پیو دے سامنے بچے بنے روگے تے بچے روگے، بچے بنے روگے تے بچے روگے، بچے روگے۔ جے باپ بنن دی کوشش کرو گے تے پھر یاد رکھو ساریاں مصیبتاں رب دی ناراضگی بھی، سونے نبی کریم دی ناراضگی بھی حضور تے اخلاق سکھاندے نے۔ ماں پیو نال محبت کرو، ماں پیو نال پیار کرو۔ مسلسل حسین تارک ساڈے پاکستان دا رائٹر ہے، بڑیاں کتاباں لکھیاں نے۔ انہوں کسی نے پوچھیا، وہ کہندے نے منوں کسی نے آکھیا ماں دے قدماں دے تھلے جنت ہوندی ہے، باپ دے قدماں تھلے کی ہوندا ہے؟ میں آکھیا باپ دے قدماں دے تھلے ایک پاٹی جی جتی ہوندی ہے، جڑا وہ اپنی اولاد دی روزی کمان واسطے در در دے تکے کھا کے اپنے بوٹاں نو پاڑ لیندا ہے، اپنی جتی نو پاڑ لیندا ہے، اپنی پاٹی جتی باپ تے برداشت کر لیندا ہے، مگر اولاد دی پاٹی ہوئی جتی باپ برداشت نہیں کردا۔ یہ محبتاں نے، اسی لیے اللہ فرماندا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اے تیرے ماں پیو نے انہاں دے احسان تو گنے تے ساری زندگی لگ جاندی ہے، پر ماں پیو دے احسان گنے نہیں جا سکتے۔ کتنے احسان انہاں دے، اے اخلاقیات نے، اے او سیرت ہے جڑی نبی کریم علیہ السلام اپنی امت نو دے کے گئے نے۔ اپنے ماں پیو دا خیال رکھو، انہاں نال محبتاں کرو، نہ
انہاں نو تیز نظراں نال نہ ویکھو انہاں دی آواز اونچی آواز نہ کڈو حضور تے غلاماں دا انہاں خیال رکھدے نے اے تے ماں پیو ہوندے نے ماں باپ دونوں محبت دا مرکز نے چاہت دا مرکز نے منو کسی نے کہا کہ ماں دی شان دے دو شعر سنا دو میں عرض کر دندا ماں بھی محبت باپ بھی محبت او ماں دے ورگا او کنے او درد ونڈانا ایویں بوا کھڑکیا کنے آنا او ماں دے ورگا او ماں دے ورگا او کنے او درد ونڈانا ایویں بوا کھڑکیا کنے آنا اے ملتان دی خبر تے تسا پڑھی ہونی ہے ایک بدبخت پتر نے کلہاڑیاں مار مار کے اپنی ماں نو زخمی کر دیتا ہے ماں ہسپتال دے اندر ہے تے ماں ماں ہی ہوندی ہے ماں ماں ہی ہوندی ہے ماں پیار تے محبتاں دا مرکز ہوندی ہے تے جڑے او دی دوسری اولاد ہے تے اون اولاد نو کی کہن رہی ہے کہ میرا پتر ذرا جذباتی غصے چ چھیتی آ جاندا سی ایدیاں روٹیاں دا خیال رکھے آخری جملے اس ماں دے جنوں پتر نے اپنے ہاتھ نال قتل کیتا ہے ماں کہندی ہے میرے پتر نو آکھے ہو میرے نال تو جو کیتا ہے کر لیا ہے پر میں تینوں رب واسطے معاف کر چھڑیا ہے رب واسطے معاف کر چھڑیا او ماں دے ورگا او کنے او درد ونڈانا ایویں بوا کھڑکیا کنے آنا ایویں نہ رولا پا او ماوا او لبدیاں نہیں تر جاون ایک وار تے ماوا لبدیاں نہیں ماں دا شاکر الت وچھوڑا او سینا آپ ہی ڈگنا آپ ہی اٹھنا او پہنا ہے پھر بسم اللہ دیا صداوا او لب دیا نہیں ٹر جاون ایک وار تے ماوا او لب دیا نہیں یہ ماں پیو نے یہ حضور دی سیرت یہ پیغمبر دے اخلاق جدوں نہ اپنی کمر حضور دے سینے پہ نہ لا چھڑیے محبتہ والے نبی دا پیار ویکھو کملی والے فرماندے نے او لوکو میں یشتری العبد اس غلام نو کون خریدے گا اس غلام دا کون مول لائے گا قربان جائیے اس غلام دیاں محبتاں دے جڑے حضور دے پیار دے اندر سب کچھ قربان کرن والا او تے حضور دیاں محبتاں ایسیاں نے آپ دا تے نام ہی ایسے او جدو کریے او ذکر محمد دا محفل نو سرور آ جائے کہہ دو سبحان اللہ او جدو کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندہ ہے او جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندہ ہے میں دور دی عظمت مندہ پر بکری شان مدینے دی میں دور دی عظمت مندہ پر بکری شان مدینے دی جدو ٹریے او شہر مدینے نو ہر قدم تے تور آ
جاندا ہے جدوں کریے ذکر محمد دا محفل نسرور آ جاندا او دا ویکھ اشارہ انگلی دا چند ٹوٹے ہو کے جڑ جاندا او جو حکم کرے تے پتھرانو بولن دا شعور آ جاندا ہے۔ آقا فرما رہے نے میں یشتری العبد، اس غلام نو کون خریدے گا؟ تے غلام کہہ رہے نے اذن واللہ تجدنی قاصدا، سونیا میرا تے مولی کوئی نہیں، میں غلام ہاں، میں دیہاتی ہاں، جے تسی ویچو تے میری قیمت ہی کوئی نہیں۔ انہاں اپنے حساب نال اپنی قیمت لائی ہے، مگر قربان جائیے کملی والے دی محبت ہے۔ فرمایا وَلَكِنْ عِنْدَ اللَّهِ لَسْتَ بِقَاسِدٍ، او ظاہر تو تے اپنا مل اپنے حساب نال لایا ہے، پر میں محمد تیرا مل آپ دس دھاوا کی مل ہے، تو سمجھدا ہے تیرا مل کوئی نہیں۔ ولیکن عند اللہ، اے ظاہر تو اللہ دے نزدیک سب تو زیادہ قیمتی ہے۔ انک لعلی خلق عظیم، اے نے نبی دے اخلاق تے اے اخلاق ہی نے، اے محبتاں نے جدی وجہ نال انہاں سب کچھ قربان کیتا۔ تے اس بدبخت نے جدو نبوت دی کرسی تے بینا چاہیا تے حضرت ابو بکر کھڑے ہو گئے، فرمایا سب کچھ قربان کر سکتے ہیں، مگر کسی جھوٹے نو نبوت دے تخت تے بین نہیں داں گے۔ ایک طرف 40,000 دی فوج مسلمہ کذاب دی، اور ایک طرف 24,000 صحابہ، 40,000 24,000 کدے واسطے نکلے؟ حضور دی ختم نبوت واسطے، کہ حضور آخری نبی نے، آپ تو بعد کوئی نواں نبی، زور نہ ذرا بولو ایک تاجدار ختم نبوت، گج وج کے بولو ذرا تاجدار ختم نبوت زندہ باد۔ 40,000 اور 24,000 صحابہ صرف ختم نبوت واسطے، 1200 نے قربانی دیتی صرف عقیدہ ختم نبوت واسطے، جنہ دی اندر 70 صحابہ قرآن دے حافظ سن۔ حضور دی ساریاں جنگاں دے اندر اتنے شہید نہیں ہوئے جتنا شہید اس ختم نبوت دے عقیدے دی خاطر ہوئے۔ 1200 صحابہ نے قربانی دیتی، اور دسیا یہ بنیادی اساسی عقیدہ ہے، اگر اس عقیدے دے اندر خرابی آ گئی تو سارا کچھ ہی ختم ہو جائے گا۔ ایک آدمی دودھ بھیجدا سی تے دودھ خارس دیندا تے لیندے او دے کول سارے سن، سکھ بھی، انڈیا دی بات ہے، سکھ بھی لیندے، ہندو بھی لیندے، مسلمان بھی لیندے، اس محلے چ قادیانی بھی سن۔ وہ جدو آندے کہندے نہ جو تانوں دودھ نہیں دینا، انہاں آکھیا گھر گئے، کہن لگے چوش گل لے وے یار ساڈے کولوں ود پیسے، مثال دے طور تے اس دور دے سام کہہ لو تو 100 روپیہ لے لے مثال دے طور تے سانوں دودھ دیا، انہیں کہا تانوں دودھ نہیں دینا۔ کہندے وجہ کی؟ ہندو بھی دے ہیں، سکھ بھی دے ہیں، انہاں نو دودھ دیندہ ہے، سانوں کیوں نہیں دیندہ؟ اللہ کیا چلے ہو سمجھو، میں دودھ وچ ملاوٹ برداشت نہیں کر سکتا تے نبوت ملاوٹ کس طرح برداشت کر سکتا؟
میں دودھ چ ملاوٹ نو برداشت نہیں کردا تے نبوت چ ملاوٹ کس طرح برداشت کر سکدا؟ ساری دنیا نو تے داں گا پر حضور دے بے ادباں تے گستاخاں نو ایک قطرہ بھی نہیں دا۔ اینو عقیدہ کیا جاتا اے دے تے سمجھوتا نہیں ہو سکدا۔ ساڈے نوجوان کو جرمنی دا ویزا لے رہا ہوندا ہے، وہ کی کہندے نے اتھے لکھ دے، فارم پر کر دے کہ میں احمدی ہاں، مرزئی ہاں، تے او لکھ دیتے اتھوں دی دولت ویکھ کے، اتھوں دا ویزا ویکھ کے وہ چلے یہ ویزا کنے دن چلے گا؟ ایک ویزا اللہ والوں بھی آنا ہے، موت والا، پھر قبر چ بھی جانا ہے، تے اتھے جدو پوچھے جانا تیرا رب کون ہے تے تیرا نبی کون ہے، تے اتھے آکھیں گا مرزا قادیانی، انہوں تے آپ ہی ڈانگاں پیریاں ہونیاں، انہوں تے آپ ہی ڈانگاں پیریاں ہون گیا۔ تو ایک ویزے دی خاطر، چند روپیاں دی خاطر، چند دنہ دی زندگی دی خاطر اپنے ایمان دا سودا کر کے حضور دی غلامی تو باہر نکل گیا ہے۔ وہ نبی کریم جو میدان محشر دی اندر جدو سارے نبیوں کو لو امتہ پھر کے عیسیٰ علیہ السلام کو لان گیا، عیسیٰ علیہ السلام فرمان گے اذهبوا الى غیری، جاؤ کسی اور کو ٹر جاؤ، تے امتہ آکھن گیا ہن جائیے تے کدے کول جائیے؟ عیسیٰ علیہ السلام فرمان گے اذهبوا الى محمد۔ اے آج تو انو کوئی تھان ٹھکانا لبنا دے تو محمد دا دروازہ جے صلی اللہ علیہ وسلم۔ اذهبوا الى محمد، جاؤ محمد مصطفیٰ کل، حضور کل۔ یا رسول اللہ تو انو رب نے آخری نبی بنایا ہے، حدیث دے لفظ نے بخاری مسلم ساری کتابہ چاندی، تو انو رب نے آخری نبی بنایا ہے تے تسی ساڑی سفارش کر دو۔ آج رب تو آڑی سفارش نو قبول کرے گا۔ وہ چلے اس نبی دی سفارشہ تو پیاسیاں دی خاطر محروم ہو گئے، اس نبی دی سفارش تو ویزے دی خاطر محروم ہو گئے۔ یاد رکھ لے اے ویزے، اے مال اور دولت صرف اس ویلے تک کہ جدو تک سا تیرا چلدا پہ آئے، اور جدو سا مک گیا تے ویزے کم نہیں آنے۔ حضور دی غلامی دی طرف، سچے نبی دی محبت دی طرف، سچے نبی دی کملی دے تھلے بے اور کہہ دے غلام مصطفیٰ بن کے میں بک جاؤں مدینے میں، محمد نام پہ سودا سرے بیازار ہو جائے۔ تو حضور دی ختم نبوت یہ ساڈا عقیدہ ہے، بنیادی عقیدہ ہے۔ اے نوجوان ساڈے جو نیٹ استعمال کر دینے میں نہ متاثر ہو جایا کرو۔ وہ بدبخت لوگ پیسہ بھی دیں گے، لڑکیاں بھی دیں گے، کیوں؟ گمراہی دا بہترین راستہ ہے۔ نوجوان ویکھن گے اکھن چھڈو جی ویکھی جائے گی، توبہ کر لیں گے، یہ توبہ کرن ہی نہ دوے تے، توبہ تک آن ہی نہ دوے تے۔ لیکن وہ مالک ہے، اللہ فرماندہ ہے ہساندہ بھی میں ہوں تے رواندہ بھی میں ہوں۔ نکاح ہو گیا، دودھ پلائی ہو گئی ہے، منڈا اتھے ہی فوت ہو گیا، دلہا اتھے ہی فوت ہو گیا، تے ساری خوشیاں ماتم دے اندر تبدیل ہو گیا، غم دے اندر تبدیل ہو گیا۔ تے کی ہوندہ ہے؟ کوٹھیوں ڈگ گیا، سارے روہن پٹن دے نے، ہسپتال چ ڈاکٹراں بھی آکھیا گیا مشکل ہی ہے، او دا کرم ہو گیا، انہیں اکھاں کھول لی، وہ بولن بھی لگ پہ، ساریاں غمیاں خوشیاں چ بدل چڑی۔ وہ مہربان رب ہے، تے اس نال بھی رابطہ مضبوط، تے او دے نبی نال بھی رابطہ، غداری نہ کرو، نبی نال بے وفائی نہ کرو۔ نبی نے ساری زندگی سوال کیتا تے اپنی امت دا کیتا، منگیا تے میرے اور تواڈے واسطے، روئے تے میرے اور تواڈے واسطے، اس واسطے اس عقیدے تے پختہ پکے ہو جاؤ، پاویں کوئی لکھاں کروڑاں دا لالچ کیوں نہ دوے، تسی آکھو تنو تیرے کروڑ تنو مبارک، منو سونے محمد دی غلامی مبارک۔
अपना अकीदा नजरिया अपने बच्चियां दा, अपने भरावां दा, बीवियां दा ये बनाओ, इस अकीदे ते लाओ और अपनी भी दीन की तरफ आने की कोशिश करो। अपने घर का माहौल भी बनाओ। देखो बच्चा स्कूलों आंदा ना, यूनिफॉर्म नहीं बदलिया, पुत्र मुँह नहीं धोता, होमवर्क कर लिया, सवाल सारे कर दो। कदे आखिया पुत्र नमाज पढ़ी आ, और मसीते गया सन, अज सवेरे कुरान के किन्ने सफ़े पढ़े सन, ये सवाल कोई नहीं करता। ते घर दे अंदर अगर दीन का माहौल बनेगा, माँ कुरान पढ़ेगी, धी साड़ी कुरान पढ़ेगी, तो बच्चे भी कुरान पढ़नगे। बच्चे तो नकल लाते ना। तो साढ़े घर मैं अक्सर जुमला कहता कि 5 बंदे ते मोबाइल 6 होंगे ने, अब्बे दे 2 होंगे ने, एक बटना वाला तो एक टच है, बल्कि अजकल तो हर एक दे 2-2 ही होंगे। बंदे 5 ते मोबाइल 6 ते कुरान इको ही होंदा जिहड़ी बेबे लैके आई, ओही दादी वाला या अम्मा वाला कुरान होंदा है। बाकी यहाँ भी कुरान कोई घर च नहीं रखिया होंदा। ते क्यों ना जो 5 जी होन ते कुरान भी 5 हो, अब्बा भी पढ़दा होए, अम्मा भी पढ़न रही होए, पुत्र भी पढ़दा होए, धी भी पढ़दी होए, ते क्यों ना रब दी रहमतां मुतवज्जे होणगी। वो जिहड़ी है ही शफा है, जिन्हों रब सच्चा कहन दिया शफा जे, जिन्हों रब सच्चा कहन दिया रहमत जे, जिन्हों रब सच्चा कहन दिया ये बरकत है, तो फिर उस बरकत तू क्यों तोड़ते हो? मैं तो अक्सर कहता कि साड़ियाँ जड़ियाँ मावां भैणां धीआं बेटियां ने, ये जरा जी कोई गल हो जाए कि जाओ फटोफट तवीज़ लैन तुर पैंदियां ने। तवीज़ वाले ने 1500-2000 दे के आ जांदियां ने, ते कराना तवीज़ भी अपने बंदे ते ही होंदा है जिन्हें 2000 कमाया होंदा है। ते अम्मा भी दूजे दिन लैके टुर पैंदी है 2000, ते कराना किदे ते फिर भी अपने पुत्र ते। बेगम ने कराया अपने बंदे ते, मां ने कराया पुत्र ते, कमाया ही नहीं है। तवीज़ उधरों भी आन दिया, तवीज़ इधरों, ते पैसे ये लगन डे ने, ते बजाए तवीज़ां दे तू सवेरे नमाज पढ़ ते अल्लाह दा कुरान खोल और कुरान पढ़ और दुआ कर अपने बंदे दी हिदायत वास्ते। रब ते कहंदा तू पुकार, मैं तेरी पुकारां दा जवाब देंदा। तू तवीज़ां ते पैसे इन्ने ला छड़ेगी ते की लभना तैनूं? कुरान पढ़ेंगी हर हरफ ते, बिस्मिल्लाह दी बा पढ़े ते 10 नेकियां, बिस्मिल्लाह दी सीन पढ़ी ते 10 नेकियां, बिस्मिल्लाह दी मीम पढ़ी ते नेकियां ही नेकियां। और पूरी बोरी भर जाती है जे नोटां दा मामला हुंदा ते। बिस्मिल्लाह सूरत फातिहा पढ़दे तो तुहाडी बोरी भर जानी सी, पर ये रब ने अगला सौदा रखिया। इस वास्ते अपने बच्चियां नूं भी, बच्चियां दी भी तरबियत करो, इन्हां नूं समझाओ कि इन्हां चक्करां दे अंदर तवीज़ा वाला काम छड़ दो ते घर दे अंदर मुहब्बत दा माहौल रखो। सोने चांदी नाल घर आबाद नहीं होंदे, घर मुहब्बत नाल आबाद होंदे। ते मेरियां भैणां अगर सुनन दियां तो याद रखो, सस सोहरा भी माँ प्यो हुंदा है, सस भी माँ हुंदी है, सोहरा भी प्यो हुंदा है। इन्हां नूं माँ प्यो नहीं ना समझदे। ते आका ने फरमाया गवांढी 3 हुंदे ने, एक वो जिहदे नाल सिर्फ गवांढ दा रिश्ता है, एक वो जिहदे नाल 2 रिश्ते, एक वो जिहदे नाल 3 रिश्ते ने। पुछया सोहणिया की समझ नहीं आई गल की है? फरमाया एक काफर है, वो गवांढी है तो सिर्फ गवांढ दा रिश्ता तुहाडे नाल, और एक मुसलमान है ते गवांढी भी है, ओहदे 2 रिश्ते ने तुहाडे नाल। ते एक मुसलमान भी है, गवांढी भी है, ते रिश्तेदार भी है। फरमाया ओहदे 3 हक ने तुहाडे नाल। ते सस सोहरे नूं मां प्यो नहीं समझदियां ते गवांढी समझ लो। ते गवांढियां नूं तो बड़ियां पका पका के खीरां ते जनाब सहेलियां जड़ियां हुंदियां ने आंढ गुआंढ च, उन्हां नूं देंदी हो ते सस सोहरे नूं देंदियां तकलीफ हुंदी है। उन्होंने आखा बाबा जरा खा तो सही, जरा मुहब्बत नाल पुछो तो सही, सोहरे नूं सस नूं खुआ तो सही। वो जड़ा रब एक कुत्ते दे बच्चे नूं पानी पिलान वाली औरत दी बख्शिश कर दिंदा है, ते सस सोहरे नूं रोटी खुआण वाली दी बख्शिश नहीं हो सकती। इंज ना आखड़िया करो कि मेरे ते इन्हां दी खिदमत कोई फर्ज नहीं।
اوے اے بالفرض فرض نہیں، ثواب تے ہے نا۔ وہ ثواب واسطے تسی کسی نو پانی پلاندے ہو، آنڈ گوانڈ کوئی تکلیف ہو تو ٹر جاندے ہو، بہن تیری مشین خراب ہے تے ساڈی مشین تے کپڑے دھو لے، اما تو رہن دے، خالہ تو رہن دے، لیا میں تے کپڑے دھو دندیاں تے ساس سہرے دے کپڑے دھون تے کیڑی تکلیف ہوندی ہے؟ انہاں نو دھو تے دعاواں لے۔ اپنے خامد نال محبت اور پیار دا معاملہ رکھو، ایویں نہ گل گل تے لڑیا کرو، جھگڑیا کرو، لڑائیاں نہ کریا کرو۔ عورت نے کسی نے پوچھا دوجی نو، کہن لگی بھلیے تو اپنے بندے کو پیسے کس طرح کڈاندی ہے؟ آخر لگی بس میں انہوں کہندی ہاں کہ میں پیکے چلی ہاں، وہ خوشی چ پیسے دے چھڑدا مینوں، میں جاندی جوندی کوئی نہیں۔ اے میرے کول طریقہ، انہاں کو طریقے بڑے ہوندے تے گھر محبت نال، پیار نال، اخلاق نال ہی سنوردے نے، لڑائیاں جھگڑیاں نال برباد ہوندے نے، آباد نہیں ہوندے۔ اور دوسری بات ہے کہ حافظ رضوان صاحب نے ماشاءاللہ انہاں دے دل چ آ گئی یہ گل کہ انہاں دی بیوی عالمہ بھی ہے تے انہاں دا ارادہ ہے کہ بچیاں نو وہ قرآن شریف بھی پڑھان گیاں، ترجمے دے نال بھی دینی مسائل بھی سکھان گیاں تے جو احباب اپنی بیٹی نو، بیٹیاں میٹرک کر چکیاں نے، گھر چ رہندیاں کو گھنٹے واسطے بندہ بھیج چھڑے، چلو ایک دینی ماحول دے اندر جان گیاں، دینی مسئلے سکھن گی، کیونکہ عورتاں شرماندیاں نے مسئلہ پوچھن، کوئی ذریعہ مسئلہ دسن دا نہیں ہوندا، کوئی عالمہ عورت ہوئے تو وہی مسئلہ دسے گی۔ اس واسطے اپنی بچیاں نو قرآن واسطے، قرآن ویسے پڑھن واسطے، ترجمے نال قرآن پڑھن واسطے بڑی عورتاں نے انہاں قرآن پرانا ہی پڑھیا، یا لمون تعلمون اعلیٰ، تو وہ بھی دوبارہ پڑھن تاکہ تلفظ درست ہون، لفظ صحیح ہون تو ثواب ملے گا۔ جے غلط پڑھ دی رہی ہیں تو ثواب کوئی نہیں لبنا۔ اس واسطے اپنی بچیاں نو ضرور بھیجو تاکہ وہ اللہ دا قرآن دا علم حاصل کرن، اور یہ بچیاں دا پڑھنا یہ ایسا ثواب ہے، یہ اگلے گھر جان گیاں، اوتھے پڑھان گیاں، پڑھان اور ڈیاں نے ثواب ماں پیو نو ملن دے، کھاتا ماں پیو دا جاری ہے۔ اس واسطے اپنی بچیاں نو ضرور کر رہے نہ دے بھیجو، بچیاں ہی پڑھان گیاں، پردے دے اندر ہی انتظام ہوئے گا، کوئی مرداں دا عمل دخل اتھے نہیں ہوئے گا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین، اللہم انت السلام منک السبی الامی وعلا آلہ سلم تسلیما۔ الہ العالمین ایسا سب دا یہ مل بیٹھنا قبول فرما لے۔ مولا کریم جن احباب نے اس پروگرام دا انعقاد کیتا، جو سن سنان واسطے آئے، جنہ تعاون کیتا، جنہ محبت کیتی، مولا سب دے گھران دے اندر اپنی برکتاں، رحمتاں، سلامتیاں نازل فرما۔ الہ العالمین جو اہل مجلس دے اندر بیمار ہے انہیں شفا کاملہ عطا فرما، جو مقروض قرض ادائیگی دا بندوبست فرما، جو اپنے روزی رزق دے معاملے چ پریشان ہے وسیع رزق حلال طیب عطا فرما، جو بے اولاد ہے مولا کریم ان اولاد صالح عطا فرما، جو مومنین مومنات دنیا تو چلے گئے مولا انہاں دی بخشش فرما۔ ساڈے اصغر صاحب مولانا اصغر صاحب بھی بیمار نے، دعا فرماؤ اللہ تعالیٰ انہاں نو بھی صحت عطا فرمائے، صحت کاملہ عطا فرمائے۔ اللہ ملک پاکستان دی حفاظت فرما، فلسطین دے مسلمانہ دی نصرت اور مدد فرما۔ اللہم من احییتہ منا فحی علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان۔ صلی اللہ تعالیٰ علی خیر